السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، اج اک واری فیر اسیں اکٹھے ہوئے آں۔ میرا یار، میرا ویر، میرے دل دا جانی مدثر علی، رانا مدثر، سالگرہ جی، اوہدے گھر بیٹھے ننھے منھے بچے ماشاءاللہ تاریاں والے سوٹ پا کے پورے۔ Happy, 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 happy birthday. Happy, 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 happy birthday. سارے بھکانے پالے جان گے، لیکن ایہہ بھکانا نئیں پالیا جائے گا، کوئی سانبھیا جائے گا، چیک، ایہدی پھاڑی کڈھی جائے گی، دیکھیا جائے گا کہ چٹا کہ لال آ۔ آج یعنی کہ نا چھوٹے سے بیبی کی سالگرہ ہے، مدثر بیبی ہے ہمارا، ان کی یعنی کہ سالگرہ ہے۔ Happy birthday to. اوئے، اوہدا سر ای بیبیاں والا وا، سر بس سر، باقی داڑھی تے دیکھ، داڑھی نظر نئیں آؤندی، اپر پٹھا بیٹھا وا۔ نئیں مدثر، تیری کنویں سالگرہ، صحیح دس یار۔ میری ہیگی اے 22ویں سالگرہ۔ یار مدثر، صحیح دس نا، توں پچھلے سال کہن ڈیا سی 36ویں آ۔ 32ویں سالگرہ میری۔ اوہناں نوں پچھ لو تہاڈی کنی عمر آ، کہن گے 2.5-3 من آ۔ ہاں۔ ہیں؟ ایہہ وی مربع میٹر دے حساب نال دسے گا۔ جگتاں کر لیندے آ سارے۔ سنگاں والا کھوتا ہوندا۔ آہ اک جگت فری نوں وی کرنی آ، ٹیری بلی ہوندی۔ ٹیری بلی ہوندی۔ میرے تے نئیں ہون ڈئی، ایہناں نوں پتہ حسن دی وجہ۔ اچھا یار، مینوں اک گل دسو۔ فیصل، فیصل، اوہ کر، بینگی مجھ ہوندی۔ بینگی مجھ ہوندی۔ ایہہ کیہنوں کیتی آ؟ بھائی فیصل نوں؟ چلو فیصل۔ بھائی فیصل، بینگی مجھ ہوندی او۔ یار مینوں ایہہ دس پہلاں مدثر، ایڈا وڈا کیک کتے خراب تے نئیں؟ اینا وڈا لے آیا توں، ویکھ تے سہی۔ ایہدا پتہ کر یار۔ دل کرے 4 کلاک ہووے۔ 32ویں سالگرہ یار میری، کی کڈھنا توں اس گل چوں؟ مدثر، تہانوں ششو پنچ پایا وا نا۔ نئیں، نئیں، 32ویں سالگرہ۔ 32ویں سالگرہ۔ Happy, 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 happy birthday. Happy, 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 happy birthday. Happy, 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 happy 32ویں سالگرہ۔ بیٹا، آپ کو گانا سناؤ، پاپا کو ڈیڈیکیٹ کرو۔ سال بھر میں سب سے پیارا ہوتا ہے اک دن، 100 دعائیں تیرا حاتم تم کو آج ہی کے دن۔ I wish you happy, happy birthday, happy birthday. Happy, happy birthday, happy birthday. واہ جی واہ، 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 پڑم۔ تینوں نئیں ایہدی سمجھ آنی، تینوں وجے سپیکر دی سمجھ آنی۔ نئیں، اوہ بچی نے ماشاءاللہ سانگ سنایا تے مدثر نے ایہہ نوں منہ کر کے، مدثر نے ایہہ نوں منہ کر کے رکھیا سارا کجھ۔ اوہنے گانا ایہہ ممی ڈیڈی گانے آ، توں۔ آہو، اوہنے ڈیسنٹ گانا سنایا، تہاڈے اتے چلدے تارا رارا شارا رارا ہو رہی تھی کھیت میں۔ گٹے تے نہ چڑھدی، گٹیرے تے نہ چڑھدی، تینوں اوہ گانا سمجھ آؤندی، تینوں ایہدی کتھے سمجھ آؤنی۔ چلیں جی، اب آپ کی انٹری ختم ہوئی، اب ہمیں کام کرنے دیں۔ لو ناظرین، بچیاں نوں آپاں ذرا بھیجن لگے اندر۔ بچیو، تسیں اندر جا کے میرا پت برتھ ڈے سیلیبریٹ کرو۔ سارا کجھ اندر، سارا کجھ اندر ای آ جانا وا۔ خیال اے میرے بچیو، سارے۔ آ جا۔ کاہے چھیڑ چھیڑ موہے گربا لگا رہے، کاہے چھیڑ چھیڑ موہے، نند کو لال ایسا بھیت، نند کو لال ایسا بھیت، پربت موہے لاج نیک، لاج نیک، لاج نیک، بندا شام مہلت ناہی، بندا شام مہلت ناہی۔ کاسے کہوں۔ سوری بھا جی۔ یار معافی دے دے، کڈا ونگا منہ کرن ڈیا توں تے، ایوں گلی قمیض پائی ایویں آئیں آئیں کری جان نال اوہ وی۔ سوری بھا جی، میں تے یار کوئی کریکٹر سارے آ گئے ناظرین، ایہدا ہی او یس۔ کریکٹر آ گئے نیں نونی چینی۔ ہاں، ہاں، ہاں۔ دنیا دا وڈا نام، وڈا ٹیگ کسے، اوہ تھلے رہ، ایہہ کرنا، فریم چوں باہر ہو۔ یار، میں تو اپنی تعریف سن کے ذرا خوش ہو جاتا ہوں۔ توں وچ بولنا کد، توں اک منٹ ٹھہر جا۔ ہاں جی۔ نال ساڈے نعیم عباس املی۔ تسیں سالگرہ دے لیگ تے کھڑے آ، ٹراؤزر پائے آ تسیں۔ اچھا، تہاڈا کی نام اے؟ محمد آصف۔ محمد آصف صاحب تے نعیم عباس املی صاحب۔ نعیم املی بھائی، ایہہ منڈا نونی چینی بہت تیز بچہ، بہت بدتمیز بچہ وی کہہ سکدا توں، اور بہت آ دیکھیا، ایہہ ایہہ کری نا۔ توں گل کر۔ اوئے، سالگرہ دا کرنے آ میں۔ جنا ہلدا اے نا، نومی نئیں ہونا چاہیدا، ٹامی ہونا چاہیدا۔ رکھ کے دیکھیا، لیکن کوئی فرق نئیں پیا۔ نئیں، نئیں۔ کوئی فرق نئیں پیا۔ اچھا، ایداں دے بندے دی سالگرہ ہووے نا، ایہنوں پچھو، "یار، تیرے واسطے گفٹ کی لئیے؟" "گفٹ رہن دیو بھائی، 2 مہینے دا بل تار دیو میرا۔" ہاں، اور نالے نا، مینوں جرمن شیفرڈ توں یاد آیا، جرمن شیفرڈ کتا لیاندا، اوہنوں کہندا، "کوئی جرمنی دی گل سنا۔" ایداں دے بندے دی 36ویں سالگرہ تے ہر سالگرہ تے ناراض ای اس گلوں آ، کوئی پروہنا میرے لئی وگ نئیں لیایا۔ ایہہ کیہڑی ناراضگی آ تیری، قدرت دا کم آ۔ اچھا، املی اک فوتگی تے گیا اپنے یار دی، اوتھوں مار کھا لئی ایہنے۔ کداں؟ اوہدا ابا مر گیا تے اوہنوں جا کے کہندا، "یار، ایتھے امریش پوری ورگے نئیں رہے، توں اپنے ابے نوں روئی جانا۔" املی دا دادا فوت ہو گیا تے خرچے توں ڈردے اوہدی پھوڑی اٹھویں گلی دے وچ لائی۔ اوتھے پھوڑی نہیں ڈھائی، اوتھے جان کے بچے۔ ایہہ بھائی رات ساری گواچا رہیا گھر۔ ایہہ تسیں۔ او تسیں کڈا برا بولدے او جناب۔ تہاڈے تاں نس ایہناں والے پٹاکا چل گیا نساں چ، مرے سوٹیاں نہیں ہون ڈئیاں۔ بھائی، اک منٹ وچ نہ تیری نہیں سننی کسے نے وی پت، کہندے وچ کاہتوں نہ بولاں؟ گل تے سنی دی ہوندی۔ مرے کیسا بے ترتیبا جیہا نیانا وا۔ تیرے تاں بندا ای نہیں ہیگا، جگتاں کڈھے، سوڈے ڈھویا کر، سوہنا لگدا وا۔ ہائے، دھون وی ہلاؤندا وا، ڈانسر وی آ۔ او جی اوئے۔ بتی بند کر دتی نا تے تسیں غائب ای ہو جانا۔ بتی آ جاوے تے تہاڈے ورگے پھڑے وی جاندے آ۔ بتی بند کر دتی نا تے لوکاں نوں ایہہ لگنا کہ چار بندے کرن ڈئے۔ صحیح گل۔ تہاڈے بتی لگی وی آ۔ تہاڈے بتی دے بتی نکل جانے جی۔ لوکاں دے 32 دند ہوندے، تہاڈے ہسن توں لگدا 34 دند آ تہاڈے۔ عقل داڑھ آ گئی کہ نہیں؟ تہانوں عقل آئی کہ نہیں؟ یار، ڈھولی نے کیہڑا ٹریک شروع کیتا؟ ڈھولی۔ ساری رات بھائی گواچا رہیا۔ گھر دے لبھ لبھ پریشان ہوئے۔ دن چڑھیا تے اپنی تھڑی تے بیٹھا سی۔ ایہہ ایداں دا نہیں، اک ایہدے ہور وی بھرا ایداں دا وا۔ تے اینے کمزور آ ماشاءاللہ دوویں بھرا کہ جیہڑا کوئی حساب نہیں۔ ایہدے ابے نے صرف چھ کیلے لیاندے آ تے چھلدے چھلدے ایہناں نوں تڑکا ہو گیا۔ ایہہ آ ایڈا بدتمیز آ، ایہدا ابا وی ایہنوں بھائن کر کے بلاؤندا۔ اوہ وی ایہنے دھمکی دتی آ، کہندا میرے نال بدتمیزی کیتی، تینوں ماما کہہ دوں۔ توبہ یار۔ آ بھائی بنین پا کے نا رات نوں بیٹھا تے لوک سمجھن پتا نہیں بنین ٹنگیا کوئی ایتھے۔ گھر جنے مرضی دبکے ماردا رہوے نا، جدوں ہسدا تے پتا لگدا ایہہ آ گیا۔ اوئے ہوئے، آپ نہ ہسیا کر، تیرا تاں منہ ای نہیں ہاسے والا پت، باغ ایڈا تیرا بلیڈ پھریا وا۔ دائی نے نہیں بنایا، چہرہ پیر رکھ کے بنیا۔ بھائی، ایہہ قدرتی کم اے۔ ایہہ قدرتی کم ایداں دے ہوندے آ، قدرتی کم اے وا، why not? I know mind. ایہہ اچانک کم ہویا وا۔ نائی دی دکان تے بیٹھا تے کالا ماسک نوں وی لوایا تے اپنے شاگرد نوں کہن ڈیا، "ماسک تے لاہ کالا ایہدا۔" مدثر بھائی وی نائی دی دکان تے جاندے، کہندے، "یار، کی کٹاواں؟" آ چوری کردا پھڑیا گیا پنڈوں، اوہناں نے تاں منہ چٹا کر کے کھوتے تے بہا تا۔ تیرے ورگے بندے دا ناں لئیے نا تے نائی وی یاد آؤن لگ جاندے آ۔ اوہ کس گل تے؟ ایہہ نائی سیگا پنڈ چ۔ اچھا۔ تے ادھی دیگ پک گئی چولاں دی۔ تے ایہنے نا چنے نہیں پائے۔ تے بندہ ایہدے کول آیا، کہندا، "بھائی، چنے تے پائے نہیں۔" کہندا، "تسیں ہن لیاؤ، ہن پا دینے۔" ایہہ وی پمپ والیاں نوں کہی جاندے، "ہن میں شرٹ وی لے لئی، فیر نہیں مینوں کم تے رکھن ڈئے تسیں۔" جی۔ املی نے ٹین پیک لے لیا۔ تینوں پتا ای نہیں ایہدا کی کری دا وا، دکاندار پچھن ڈیا، ایہدا پتا نا کی کرنا وا۔ تے اوہنوں سائیکل اگے بنھ کے فرائی آ۔ سرہانے تھلے رکھ کے سون ڈیا، ٹین پیک دا پتا ای نہیں۔ ہو سکدا، ہو سکدا۔ ہاں جی، ہو کوئی نہاؤن گیا تھا۔ بکواس کرو جی کوئی۔ ایہہ نہاؤن وڑ گیا تے لوک کتھے نہاؤن وڑ گیا؟ پانی چ۔ اچھا، فیر ٹھیک۔ معافی دیوے، بولدا ایہدا پانی چ بیٹھا ای اے۔ نہاؤن وڑ گیا۔ 10,000 روپیہ بڑھے نے دتا، "لے پت، اج آپاں مکان بناؤں گے تے بیسن لے گیا، پکوڑے کڈھن والا لے آیا۔" ایہنے اپنی معشوق دا ناں لکھایا نا بانہہ تے، تے اوہنوں دکھان گیا تے اوہنے اگوں شیشہ منگا لیا۔ نظر والا آدمی ہے دیکھدے۔ او جی، او تیرے۔ لمبی جگت سی۔ جی، مدثر بھائی۔ ایداں دے ڈانسر ہوندے آ وی اپنا گانا جیہڑا کرنا، کرنا وا، جیہڑا اس توں پچھلا وا، اوہ وی تھوڑا جیہا مکا کر دینا، ٹھا۔ ایداں دے بندے دے منہ ول دیکھ کے تاں لگدا ایہدا پتا نہیں موٹر سائیکلاں دا کم آ۔ ایداں دے بندے کاغذی اخروٹ وی لین جاندے، ایہنوں گھٹ ای دیندے۔ ایداں دے بندے نوں جگت کر کے کنی خوشی ہوندی آ۔ یار، اوہنے گل کیہڑی کیتی وی ایداں دے بندے کاغذی اخروٹ لین جان، اوہنوں گھٹ ای دیندے۔ آہو وی ایہنے کی کرنے کاغذی؟ ایہناں دے گھر دی جدوں ونڈ پئی نا، تے سیانے بندے نے ایہدا منہ دیکھ کے باش نوں مینوں دے تا۔ اللہ اللہ شیخ دا۔ سچی گل۔ گٹر کڈھن لگا، سارے کپڑے لاہ لئے تے کہندا، "چابیاں پھڑا دے، تسیں گوا دینیاں۔" اک مردے دے نال پھس پھس کے رون ڈیا تے انج کر کے نا مردے نوں روئی جا رہیا، روئی جا رہیا، کدی اوہدے ایدھرلی سائیڈ تے جا کے رو رہیا، کدی اودھرلی سائیڈ تے جا رہیا۔ اک بندے دے کن چڑھ کے کہندا، "کاکا، کفن دیاں جیباں نہیں ہوندیاں؟" جوواں کڈھن والی۔ سچی گل۔ پچھلی سالگرہ تے بھائی مدثر نے لڑائی لے لئی اک بندے دے نال، اوہ گفٹ دے وچ کنگھا رکھ گیا۔ ہن تسیں اپنی ایہدا رشتہ دیکھن آئے تے ایہنوں جاندیاں کہہ گئے، "کوئی نئیں، اسیں تہانوں دسدے آں۔" تے ایہدے گھر دے کہندے، "پت، نہ آئیں۔" گٹر کڈھن لگا تے ساریاں نوں کپڑے لاہ کے تے کہندا، "میرا چینل سبسکرائب کرو۔" اوہنوں نظام بڑا، چینل سبسکرائب کرو، چابیاں پھڑ لو۔ گٹر کڈھن لگا تے سارے کپڑے لاہ کے دستانے پا لئے۔ نئیں، گٹر کڈھن لگا، کلا ماسک ای لایا بس۔ گٹر کڈھن لگا۔ مدثر دے کنے سارے دوست بیٹھے، آپس چ جوواں کڈھن تے کھج گئے آ۔ ایہدی اک نائی نے شیو کیتی، اوہنے 8 دن چھٹیاں کیتیاں۔ اینی اوپر مہنگائی تے اوہناں نے کھوتا ریڑھی بھیج تی۔ اٹھ کے مزہ لے۔ گٹر کڈھن لگا تے ڈھکن تے کھلو کے کرن ڈیا۔ اچھا، گٹر کڈھن لگا تے کہندا، "کہیا سنیا معاف کریو یار۔" میں گٹر کڈھن لگا، پہلاں اوہنوں دلوں کڈھیا میں۔ گٹر کڈھن گیا تے وکیل نوں کہندا، "میری وصیت لکھ دے۔" ایہدے ابو نوں ہلکا جیہا نزلہ ہویا تے حصے کرن لگ پئے اوہدے۔ بچنا کہ نئیں۔ ایداں دے بندے نا، ایداں دے بندے اپنا منہ لاہ کے دھو لیندے ہوندے آ۔ صحیح کہہ رہے ہو۔ ہاں جی۔ ایہو جیہے بندے نوں گٹر کڈھدے وی وچ شوارما لبھ جاندا۔ گٹر کڈھن گیا تے کہندا، "یار، مینوں گوتا آ گیا۔" بھائی مدثر وی شیشہ دیکھدا، بس ایہدے چیر کڈھدا رہندا۔ اوہ گٹر چوں گار کڈھن لگے تے تھلے اوہناں نے بالٹی سٹی تے اوہدے وچ آ بہہ کے اتے چلا گیا۔ املی پئی واسا چ وی نئیں سی تے اک بندہ ایہدا منہ دیکھ کہندا، "توں واسا چ آ؟" ایہہ مجھ چوں۔ گٹر کڈھن لگا تے اوہدے اتے ڈھکن تے ناریل توڑن ڈیا۔ ٹھڑا۔ ایہہ گٹر کڈھن لگا تے گٹر نے اگوں ڈھکن ایہہ پھڑ لیا۔ لو ناظرین، نونی کول آپاں گانا سناں گے۔ تہانوں پتہ نونی بڑا مزیدار گاؤندا وا۔ وائس آف پاکستان چ اوہنے پہلا انعام حاصل کیتا۔ نونی، آ پھڑ مائیک۔ تیرے لگا نئیں؟ دس۔ ہائے، پیار ہوندا پھلاں توں ملوک سوہنیا، جیویں ہوندی مورنی دی کوک سوہنیا۔ دور کتے جنگلاں چ نچدی پھرے، شہر تک سن جاندی ہوک سوہنیا۔ سجن راضی ہو جاوے او فیر وی، او رولا نئیں او پائی دا پاگلا۔ سجن راضی ہو جاوے او فیر وی، او رولا نئیں او پائی دا پاگلا۔ عشق ہوندا ہیریاں دے ورگا وے، جگ توں لکائی دا پاگلا۔ سجن راضی ہو جاوے او فیر وی، او رولا نئیں او پائی دا۔ کہ لوکی کتھے جردے نیں یاریاں، کہ ایداں رہندے کردے تیاریاں۔ رانجھے نے تاں مجھیاں وچاریاں، تے انت ویکھ ہو گئیاں خواریاں۔ ایہہ پیار کندھاں کچیاں نیں آریاں وے، سماں نوں بچائی دا پاگلا۔ عشق ہوندا ہیریاں دے ورگا وے، جگ توں لکائی دا پاگلا۔ سجن راضی ہو جاوے او فیر وی، او رولا نئیں او پائی دا۔ لو ناظرین، ہن مدثر بھائی فائنل ٹچ۔ مدثر بھائی کیک کٹن گے، کٹو گے کہ نئیں؟ ناظرین، ایداں ہوندا ای رہے گا، لہٰذا اسیں کیک کٹاں گے۔ آیو، اس توں پہلے کوئی ہور کوئی گھور اننت ہووے، کوئی کسے دا دھی پتر مر جاوے، آپاں کیک کٹیے۔ اوئے میں صدقے جاواں۔ اوئے۔ سامنے سارے یار دوست پہنچ چکے نیں۔ مدثر بھائی دے یار دوست ماشاءاللہ کافی اکٹھ کیتا وا، کوئی دھوکا نئیں، کوئی فریب نئیں، اک نمبر دا کم کیتا جائے گا، رسید کٹ کے دتی جائے گی۔ ایدھر آ میرا بھائی۔ عرفان بھائی تے فیصل بھائی جتھے نیں، فیصل رامے صاحب جتھے کول پہنچن۔ فیصل رامے صاحب تے عرفان بھائی۔ لو سارے دوست، اک آواز نال گاؤنا وا، کی گاؤنا سی؟ Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. ایہنوں کھسا سنگھاؤ، ایہنوں کھسا سنگھاؤ، ایہنوں کھسا سنگھاؤ۔ To you. Happy birthday to you. ناظرین، اپنا بہت بہت زیادہ خیال رکھنا تے دیکھدے رہو سجاد جانی آفیشل۔ تہاڈیاں محبتاں، تہاڈا پیار، تہاڈا خلوص۔ میں بولن ڈیا واں، توں تے ہے جیویں مترجم نال اوہ عربی دے پچھے لگا تھوڑا تھوڑا ہے۔ اپنا بہت زیادہ خیال رکھنا تے چلتے چلتے پاکستان زندہ باد۔ تے مدثر بھائی نوں میں ریکویسٹ کیتی، میں کہیا واپس آیا کر ویڈیو دے وچ، ایہنوں میں انشاءاللہ اک دو دناں تک فیر لے کے آواں گا۔ اگر نہ آئے گا تاں بھائی اگلے دی مرضی، اسیں کیہڑا کوئی زور زبردستی کرنی۔ آہ صاف کر، آہ لو، اوہ ٹکر والا گل سچی نہ ہو جاوے۔ پاکستان زندہ باد۔